اے تا خالق داور تارا اے کدی خوشی تے کدی غمی کل مخلوق کائنات دے وچھے مرن دے واسطے جمی کدی کدی تارات بچھوڑیاں تو رک ویندی ہے آنکھش نمی ساری زندگی پوری نہیں تھیندی کسے ایک انسان دی کمی جی محترم عزت ماں بھائی محمد اویس مرحوم رئیس اعظم سگر ضلع تلگنگ جناب دی یاد وچ اللہ پاک مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس چالا مقام عطا فرمائے بندے ٹر بھی وینن ٹر گیاں دے لکھاں تذکرے بعد کریں دین گن گن چنگیاں دی دل اپنا شاد کریں دین کیوں جو راز مثالی لوکاں دے کسے ڈھیر سواد کریں دین کچھ خوبیاں ہونیاں بندیاں وچ بندے ہنجے نہیں ناز کریں دے اللہ پاک مرحوم نو کروٹ کروٹ جنت الفردوس چالا مقام عطا فرمائے ساڑی دلی دعا